بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے مینو انانو در در دھکے پین انانو تے مر گئی جنان دی ماں عبد ستارا ماں پیو پیارا اوے عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی اندسے اتے قبرستان انانو واجب الاحترام دوستو بزرگو ساتھیو اج دیاں قرآن و سنت دی روشنی اندر چند باتاں ہون گیاں توجہ نال پیار نال محبت نال جاگ کے ہوشیار ہو کے گوڈے گٹے چھڑ کے دیواراں دی ٹیک سہارے چھڑ کے بیٹھو ساڑے محترم بھائی گرمی دے شدید موسم اندر پھر روزہ بھی محترم الحاج حاجی محمد ظفر صاحب ظفر کیسٹ سیڈی سینٹر والے ماشاءاللہ او اکاڑے تو تشریف لے کے آئے نے اللہ پاک بھائی ظفر دا بھی آنا خطبہ جمعہ پروگرام اندیاں محنتاں اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے ہوشیار ہو کے بہو انشاءاللہ الرحمن اگر توجہ میری طرف رہے گی انشاءاللہ کلیجے ٹھنڈ پہ جائے گی حضرات ذرا قرآن سن لو مولا فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا میں بنی اسرائیل کو لے کے وعدہ لیا اے بنی اسرائیل میرے نال عہد کرو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اے بنی اسرائیل دیو لوگو میں رب نال وعدہ کرو میں رب نال عہد کرو عبادت کرنی ہے تو میں رب دی لا تعبدون الا اللہ عبادت کرنی ہے تے عرشاں والے رب دی کندی بولو اوے عبادت کندی کرنی ہے سجدہ کندے اگے پھر بولو منت منوتی کندے اگے نظر و نیاز کندے اگے ذبح کرنا تے کندے نام تم بولو حج کرنا زکات دینی ہے صدقہ تو خیرات کرنا ہے کوئی بھی نیکی دا عمل کرنا ہے تو رب دی رضا لئی اللہ تو علاوہ کوئی داتا نہیں رب تو علاوہ کوئی گنج بخش نہیں رب تو علاوہ کوئی غریب نواز نہیں کوئی اولاداں دینے والا نہیں کوئی شفا دینے والا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں کوئی دکھ دور کرنے والا نہیں مصیبتاں تے دکھ دور کرنے والا کون ہے بولو اللہ اور مشکل کشا کون ہے بولو ڈر دے بولو مشکل کشا کون داتا کون بولو اس بات دا وعدہ اللہ ذوالجلال نے لے آئے فرمایا اللہ تعبدون گل میری نہیں گل قرآن دی ہے فرمایا لا تعبدون الا اللہ اے بنی اسرائیل میرے نال وعدہ کرو رب تو علاوہ کسے دی عبادت کرنی پھر بولو عبادت کرنی
اللہ ذوالجلال تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اے پہلا وعدہ تے گل دوجی سن لو۔ اللہ فرماندے نے دوجے نمبر تے وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے اپنے ماپیاں دے نال احسان کرنا۔ سبحان اللہ، اور ماپیاں دا ذکر آ گیا، پہلے رب ذوالجلال نے اپنی ربوبیت منوائی ہے، پہلے رب دی عبادت دا تذکرہ اور پہلے رب دے حق دا تذکرہ، دوجے نمبر تے والدین دے حق دا تذکرہ۔ پہلا حق رب دا، دوجا تیرے ماں باپ دا، دوجا تیرے ماں باپ دا حق ہے۔ گل قرآن دی سن لو، اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دے نال، اپنی امی تے اپنے ابو دے نال حسن سلوک کرنا ہے، ماپیاں دی خدمت کرنی ہے۔ اگلی گل سنن والی ہے، فرمایا وَذِلْ قُرْبَىٰ، تے قریبی رشتہ داراں نال حسن سلوک کرنا ہے، وَالْيَتَامَىٰ، تے یتیماں نال، وَالْمَسَاکِینَ، تے مسکین تے غریب ماڑے لوکاں نال، وَقُولُوا لِلنَّاسِ حسنا، تے لوگاں نو چنگیاں باتاں کہنیاں نے، لوگاں نو چنگیاں گلاں کرنیاں نے۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ، نماز قائم کردیا رہنا ہے، زکات دیندیا رہنا ہے۔ ثُمَّ تَوَلَّیْتُمْ، تے اللہ نال جدوں وعدے کر لے، اللہ فرماندے نے اینا جو تھوڑے لوگ پکے رہے بہتے پھر گئے۔ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنْكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ سمندری والے ہو، گل ذرا قرآن دی سن لو، تیرے رب نے فیصلہ کر لیا، حکم دے دیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ ایتھے بھی رب نے پہلی جڑی گل کہی ہے، محبوبہ کہہ دے تیرے رب دا فیصلہ ہے، اللہ تعبدوا، عبادت کرنی ہے تے عرشاں والے رب دی، کندی عرشاں والے رب دی۔ فرمایا الا ایاہ وبالوالدین احسانا، ایتھے پہلا حق رب دا تے دوجا حق تیرے ماں پیاں دا ہے۔ اوے انج سمجھو پالنہار جیڑا رب ہے، روزی دین والا، رزق دین والا بڑا رب، آسمان والا بڑا رب ہے، تے تیرے ماں پہ چھوٹے رب نے۔ حضرات گل سنن والی ہے، پہلا حق رب دا تے دوجا تیرے ماں پہ آندا ہے۔ تے گل قرآن دی سن لو جوانوں تے بابیو، قرآن آندا اما یبلغنا عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما۔ سمندری والے سجیوں کھبیوان والے قرآن و سنت پروانے ذرا قرآن سن لے، کلیجے ٹھنڈ پہ جائے۔ مولا فرماندے نے واخفض لہما جناح الذل من الرحمت وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے نوجوانوں بڑے ماں باپ دونوں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جان، دونوں یا دونوں وچوں ایک بڑھاپے نو پہنچ جان، پھر انہاں دے اگے اف تک نہیں کہنی، انہاں نو ڈانٹنا نہیں، بلکہ اپنے دونوں کندھے خدمت واسطے جھکا دینے نے۔ جویں پرندہ جدوں اڑدا ہے اے اپنے پر پھلا کھلے کر لیندا ہے، پر پھیلا لیندا ہے، تے جدوں پرندہ نیچے
نیچے اتردا ہے اپنے پراں نوں اکٹھیاں کر لیندا ہے انج دونوں کندھے ماں باپ دی خدمت واسطے جھکا دے بڑے ماں باپ دی خدمت کریا کر گل میں نہیں کہہ رہا عرشاں والا رحمان کہہ رہا ہے عرشاں والا داتا کہہ رہا ہے تے کہہ دیا کر ربا جویں میرے ماں پیاں نے مینوں بچپن اندر پالیا سانبھیا اے اللہ انہاں میرے تے رحمت کیتی رحم کیتا پالیا وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ میرے ماں پیاں تے رحم کر اور نہیں سمجھے چل تینوں سمجھائی تے نہ قرآن دا ایک اور مقام سن لے اللہ ذوالجلال فرماندے نے اللہ ذوالجلال دا قرآن حضرات تیسرا مقام تے ماں باپ دی علم وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فی عامین بہنن علی وفی سالو فی عامین ان اشکر لی ولوالدیک الی المصیر اے نوجوانوں اللہ ذوالجلال فرما رہے نے اپنے ماں باپ دے نہ اسنے سلوک کرو اپنی بڈھی ماں دی خدمت کرو جنہیں مصیبتاں در مصیبتاں 9 مہینے تینوں پیٹ اندر بڑی تکلیف نال چکیا 9 مہینے تیرا وزن چکیا 9 مہینے تینوں اپنے پیٹ دے اندر خون پلایا اس ماں دی قدر کریا کر جنہیں بڑیاں مصیبتاں تکلیفاں تو بعد پھر تینوں جنم دیتا نہیں سمجھے ہیں تے اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ اور دنیا جہان دے لوگوں گل سنن والی ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اے عرشاں والے ربا تینوں تیری کبریائی دا واسطہ ہی ربا تینوں تیری عزت و جلالت دا واسطہ ہی اسماعیل دی جان کڈے ربا قرآن پڑھ دیا ہی کٹ لی سن سن رب دا قرآن تے ماپیاں دی شان اللہ ذوالجلال فرما رہے نے اے عرشاں والے رب نے اعلان کر دیتا ہے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا حتی اذا بالغ اشدہ وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين ترجمہ کی اللہ ذوالجلال فرما رہے نے اور کائنات دے لوگوں ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اے گل عرشاں والے رب نے فرما دیتی ہے تیرا رب کہہ رہا ہے اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اپنے ماں باپ دے نال ادب و احترام نال پیش آنا ہے اپنی بڈھی ماں دی عزت کرنی ہے جنہیں 9 مہینے تینوں پیٹ اندر چکیا جدوں تو پیٹ اندر آیا اے مجھے حاملہ ہو گئی 9 مہینے
پیر بھی چک دیاں نے تے سنبل سنبل کے میرے آن والے مہمان نو کتے تکلیف نہ ہوئے، اے تکلیفاں برداشت کر کے پھر جدو تو جگ تے آئے ہوئے، جدو تو پیدا ہویا ہے تے تیری ماں نے بڑی تکلیف برداشت کیتی ہے، اس بڈی ماں دی قدر کریا کر، اس ماں دی قدر کریا کر جیڑی گرمی سردی دے اندر تیریاں حفاظتاں کرن والی، جیڑی تیری دیکھ بھال کرنے والی، مصیبت پریشانی دکھاں تے رنجاں غماں دے اندر جس ماں نے مصیبتاں پریشانیاں دے باوجود تینوں پالیا سانبے ہے، اپنے پیٹ دے اندر 9 مہینے خون پلایا، پھر 2 سال تک اس تیری ماں نے اپنی چھاتی دا دودھ پلایا ہے، اس ماں دی قدر کریا کر۔ حضرات گل سنن والی ہے تے بڑی پیاری ایک شعر بولیا تے بڑی پیاری بات آندا ہے، آندا سردیاں گرمیاں کرے حفاظت تے بہت پیار سے آدھا کیڑی ماں جن دی قدر کرنی ہے، گل ذرا دھیان نہ سن لے، اور سردیاں گرمیاں کرے حفاظت تے بہت پیار سے آدھا لوریاں دیندی تھوڑا سوندی خدمت وچ اموادا تو روے تے دوڑی آوے جند کرے قربانی دودھ پلاوے لاڑ لڑاوے، سبحان اللہ، اور دودھ پلاوے لاڑ لڑاوے تے دور کرے پریشانی 2 سالاں تک دودھ پلایا کنا کرم کمایا، ماواں ورگا پیارا رشتہ نہ دنیا اندر آیا، لوگوں ماں باپ دی عزت کر لو، ماں باپ دا احترام کر لو۔ حضرت بریدہ میرے پاک پیغمبر دے صحابی نے گل سنن والی رضی اللہ تعالی، قرآن سنیا جے تے حدیث مصطفیٰ بھی سن لو تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ فرما رہے نے جس ماں نے پیٹ اندر تکلیفاں برداشت کی دیاں، پیدائش دے وقت تکلیف برداشت کی تھی، اس ماں دی قدر کر لے، اس ماں دی عزت کر لے۔ حضرت بریدہ فرماندے نے ایک نوجوان ہے تے میرے پاک پیغمبر بیت اللہ دے اندر تشریف فرمانے، ایک نوجوان آیا ہے تے میرے آقا نال آ کے ہم کلام ہوندا گل بات کردا ہے، آ کے آندا سونیا ایندے پیراں دے اندر جُتی کوئی نہیں، پیراں دے اندر چھالے پے نے، خون پیا وگدا ہے، اینج پیراں چوں خون نکلدا پیا ہے تے آندا کائنات دے سردارا میں 9 میل دے سفر تو چل کے آیا، اور سمندری والے جوانا اور بابے گل سن لے، میری ماں بہن تو بھی سن لے، اے صحابی آندا سونیا محبوبہ میں 9 میل تو چل کے آیا وا، اپنی بڈھی ماں نو اپنے کندھیاں تے چک کے بیت اللہ دا حج کرایا ہے، بیت اللہ دا طواف کرایا ہے، اتنا غریب ہاں میرے کول سواری کوئی نہیں، میں ماں نو 9 میل تو کندھیاں تے چک کے پیدل لے آیا وا، پھر بیت اللہ دا طواف پیدل کرایا ہے۔ جگاں دے پیرا ویکھو نا پتھریلا علاقہ ہے تے گرمی دی شدت ہے، تر کے میرے پیراں دے چھالے پے گئے نے، انج میرے آقا دیاں نظراں پیراں تے پیاں، خون پیا وگدا ہے تے آقا دے نے ہن تو کی کہنا چاہنا ہے، ہن تو کی آنا ہے؟ آندا سونیا محبوبہ میں اپنی ماں نو موڈیاں تے چوک کے حج کرایا، ایک نہیں
کئی حج کرا چکے وا، میں پوچھنا چاہنا وا کیا اے جڑی میں خدمت کر رہا میری امی دا حق ادا ہو گیا ہے، اپنی ماں دا میں حق ادا کر دیتا ہے؟ تے میرے آقا فرماندے نے اوے جوانا نہیں گل سن لے، اوے جوانا تو 9 میل پیدل چوک کے ماں نو لے آندائی، بیت اللہ دے حج کرائے، بڑیاں خدمتاں کیتیاں، یقیناً دا اجر و ثواب تے رب دے گا، پر اندا حق ادا نہیں ہویا۔ اے جوانا گل سن لے، مینوں کعبہ تے رب دی قسم ہے اتنیاں اور بھی خدمتاں کر لے پھر بھی حق ادا نہیں ہوندا۔ اے نوجوانا جدوں تو جمیا سے، جدوں تو پیدا ہویا سے، تیری ماں نے پیدائش دے وقت جڑی تکلیف برداشت کیتی سی، کعبہ دے رب دی قسم ہے اجے تے اوندا بھی حق ادا نہیں ہویا۔ اللہ اکبر اللہ۔ میرے آقا فرماندے نے جا بڈھی ماں دی اور خدمت کر، اے نوجوانوں ماں باپ دی خدمت کریا کرو، ماں باپ نال حسن سلوک کریا کرو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن گلاں ذرا دھیان نال سنیا جے، میرے آقا فرماندے نے جڑا ماں باپ دی گستاخی کردا ہے، بے ادبی کردا ہے، نافرمانی کردا ہے، او دنیا تے ذلیل ہو جاندا ہے۔ ماں باپ دا گستاخ دنیا تے ذلیل، ایک گل ذہن چ رکھیا جائے۔ دوسری بات اے جڑا ماں باپ دا تابعدار خدمت گزار، اللہ دی قسم رب ماں باپ دے فرما بردار پتر نو عمر اندر بھی برکت تے کاروبار اندر بھی برکت پا دیندا ہے۔ تسی کہو گے کاری جی سانو گل سمجھ نہیں آئی، گستاخ بے ادب دنیا تے ذلیل، ماں باپ دا تابعدار عزتاں پاندا ہے، کوئی دلیل دے دیو تے میں دلیل رب دے قرآن چو دینا چاہنا۔ رب دے قرآن چو دلیل سن لے، ایک نبی تے اپنے پتر نو کہہ رہے ہیں لوگو گل سن لو، جی کردہ دل کردہ کہ آج قرآن ہی پڑھ کے سنا دیا۔ اے باپ ہے اپنے پتر نو آندہ کیے وَنَادَى نُوحٌ ابْنَهُ وَقَالَ فِي مَنزِلِهِ یا بنی ارکم معنا۔ اے نبی جناب نوح علیہ السلام نے 950 سال بعد کرن والے حضرت نوح نبی نے اپنے پتر نو بلایا، انج کشتی تے بیٹھے نے تے پانی دیاں موجاں نکلیاں، زمین چو پانی آسمان تو پانی، اپنے پتر نو آندے نے وَنَادَى نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَنزِلِهِ يَا بُنَيَّ ارْكَب مَّعَنَا وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ۔ اے پتر کنان آنا ذرا کشتی تے سوار ہو جا، آ بیٹے یا تیرا باپ نو کہہ رہے ہیں آ کشتی چ بہ جا۔ تے نافرمان پتر کی آندا اپنے پیو نو، اے نافرمان بیٹا گستاخ بیٹا اپنے باپ نو آندا ہے۔ تے رب دے قرآن نے اس بات دا نقشہ کھچیا ہے، قرآن آندا ہے کالا ساوی الا جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہما الموج فکان من المغرقین۔ باپ آندا پترا آ کشتی تے سوار ہو جا، تے نافرمان بیٹا آندا ہے نہیں بابا میں تیری کشتی چ نہیں بہنا، میں تیری گل نہیں مننی، جدو پانی بہت آئے گا میں پہاڑ تے چڑھ جاواں گا، پہاڑ
دی چوٹی تے چڑھ جاواں گا۔ باپ آندا پترا اج کسے پہاڑ نے نہیں بچانا، اج کوئی بھی بچن والا نہیں، پر جیندے تے اللہ نو رحم تے ترس آ جائے۔ ادھر پانی دی تیز چھل لہر آئی، پتر نو گڑتی لگی۔ نافرمان بیٹا پیو دے سامنے ڈوب رہے ہیں، قرآن آندا گوتے کھا کھا کے ڈوب گیا نو نبی دا بیٹا۔ اور بولو نافرمان ڈوبیا کہ نہیں؟ بولو ڈوبیا کہ نہیں؟ گل قرآن دیے۔ باپ کہہ رہے آ پترا کشتی اندر سوار ہو جا، میری گل من لے۔ پتر نے نہیں منی، اللہ ذوالجلال دی قسم میں ڈوب گیا ہے تے نافرمان پیو دے سامنے ڈوب گیا ہے۔ جگاں دے پیراں دے نے جڑا ماں باپ دا گستاخ تے بے ادب ہے او دنیا تے ذلیل ہو جاندا ہے، دنیا تے رسوا ہو جاندا ہے، او دنیا تے ذلیل ہو جاندا ہے۔ حضرات گل ذرا دھیان نال سنن والی ہے۔ اے نافرمان نو نبی دا پتر ڈوب گیا ہے، ادھر کی ہے ایک باپ ہے، ایندا نام ابراہیم تے اپنے پتر نو کہہ رہا اسماعیل فلما بلغ معصایا قال یا بنیا انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ حضرت ابراہیم آندے نے پتر اسماعیل گردن تیری ہے، میں خواب ویکھیا ہے، گردن تیری تے چھری میری، دس تیری کی مرضی ہے۔ تے پتر آندا فرما بردار بیٹا، سبحان اللہ، فرما بردار پتر آندا یا باتے اے ابو جی جو حکم آیا پورا کر کے دکھاؤ، ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ابو تساں چھری چلاؤ، اسماعیل سی تک نہیں کرے گا۔ ابو جی تساں جو خواب آیا پوری کرو، میں صبح ہونے واسطے بولو۔ جی اج کل دا پتر ہوندا انہیں کہنا سی ہاں ابا مینوں بھی خواب آئیے، میں ویکھیا میں تینوں چھری پھیر رہے ہیں، ذرا سیدھا ہوئے نا۔ اوے ابا مینوں خواب آئیے میں تینوں چھری پھیر رہے ہیں، جی اج کل دا ہوندا۔ پر اسماعیل نبی ہے، واہ نبیا میں تیری عظمت تو صدقے جاواں۔ باپ آندا گردن تیری چھری میری، تے آندا ابو جی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابو جی جو حکم آیا پورا کرو، تے بڑا باپ لے کے اسماعیل نو تر پیا۔ حضرات گل ذرا دھیان نال سنن والی ہے۔ انج لے کے تر پے تے چلدیاں چلدیاں میدان عرفات آ گیا۔ حضرت ابراہیم دی عمر 99-100 سال دا بابا ہے، اسماعیل 12-13 سال دا بچہ ہے، تے اپنے پتر نو آندا پترا سیدھا ہو جا، ذبح کرنا ہے۔ انج زمین دے لٹان تو پہلا، زمین تے لٹان تو پہلا اسماعیل نبی آندے نے اے ابو چند میریاں گلاں سن لے، تو بوڑھا ہو گیا ہے، ابو چند میریاں وصیتاں سن لے۔ اے نوجوانوں فرما بردار پتر تابے دار پتر دی گل سن لو۔ آندا ابو اپنی اکھاں تے پٹی بن لو، اولاد ماپیاں دا سہارا ہوندا ہے، کتے تساں نو ترس نہ آ جائے، خواب اد وچ ادھوری رب دا حکم تو منہ نہ موڑ بیٹھے آجے۔ ابو جی اکھاں تے پٹی بن لو تے میریاں لتاں باواں بھی بن لو، کتے تکلیف جدو ذبح کیتا جاواں تکلیف ہوے تے تڑف دیاں تواڈے جسم تے چادراں تے خون دے چھٹے نہ پے جان۔ اور ادب ویکھ لے، احترام ویکھ لے،
تے آندے کی نے مولانا نے بڑی پیاری بات کی تھی ہے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تساں کمزور متاں بڑے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دوجی وصیت حضرت لتاں باہاں بنو میریاں زبا دے ویلے طرفاں چار چفیریاں خون نہ پہ جے اوپر چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی تیجی وصیت حضرت تہاڈی عمر وڈیری تہاڈے ہتھوں ہن موت آونی میری صبر کمایو صبر وڈی دلیری صبر بغیر چارہ نائی تے چوتھی وصیت ابا چوتھی وصیت ابا بھولنا چاونا میرا سلام میری مانو پہنچاونا آیا تے آ کے تر چلیا پراونا خدمت دا موقع ملیا نائی پنجویں وصیت حضرت کرم کما دیو لو بنا کرتا میری مانو پہنچا دیو صبر کماوے اے نصیحت فرما دیو صبر بغیر چارہ نائی اسماعیل نبی نو لٹا لیا ایک اور بابا بولیا تے بڑے پیار دا اظہار کردا ہے آندا کی ہے حضرات گل سنن والی اللہ ذوالجلال دے پاک پیغمبر ابراہیم نبی نے اپنے اسماعیل بیٹے نو لٹایا سناٹا زمین آسمان تے چھایا فرشتے منظر دیکھ کے حیران عجب سناٹا ادھروں ہر پاسے چھایا سی ہاتھ پیر بننے بیٹا مدے منہ لٹایا سی چھری نو چلایا زور نبی نے لایا سی چھری اتے قبضہ اللہ آپ جمایا سی چھریے نہ چلی چھریے نہ دیوی دکھ میرے بندے اسماعیل نو دے دیو قربانی ہویا حکم خلیل نو عرشاں تے فرشتے حل چل پا کے آندے نے ربا بات ہی سانو سمجھ نہیں آئی نو نبی دا پتر نو نبی دا بیٹا پیو دا نافرمان او ڈب گیا او نو ڈبنا چاہیدا سی ماپیاں دے گستاخاں نو ڈبنا چاہیدا ماں باپ دے بے ادباں نو تباہ ہونا چاہیدا نو دا پتر بے ادب سی ڈب گیا اے گل تے سمجھ آوندی ہے اسماعیل تے پیو دا تابعدار ہے ربا اسماعیل تے فرما بردار ہے اسماعیل تے تابعدار ہے جے اسماعیل تے گردن تے چھری چل گئی نافرمان تے فرما بردار دے اندر ونڈ کیویں پے گی تے فرشتیاں نے جدوں اے گل کیتی رب کہہ رہے نے میرے او فرشتیو سنو ذرا میری قدرت دا مشاہدہ ویکھو میرے بندیاں دی اطاعت ویکھو رب نے آرڈر کر دیتا نہیں چھریے میرا اسماعیل پیو دا تابعداری گردن تے چلنو اور چھری دا کام میں ذبح کرنا وڈ دینا کٹ دینا پر اللہ دی قسم اسماعیل دے گردن تے چھری چل دی چھری چل دی میں جڑا مسئلہ دسنا چاہنا اے نوجوانو نو نبی دا بیٹا نو فرمان ڈب گیا اسماعیل پیو دے آنکھیں لگ دے تابعدار فرما بردار ہے اللہ ذوالجلال نے چھری تھلوں بچا لے تے میرے آقا فرمان دے نے جیڑا ماں باپ دا تابعدار ہوندا ہے اللہ عمر اندر بھی برکت پاندا ہے تے رزق اندر بھی برکت پا دیندا ہے اسماعیل دی عمر اندر برکت پئی کی نہیں بولو اب بولو اونچی بولو
اسماعیل نو چھری تھلوں بچایا اللہ دی قسم چھری کسے نو معاف نہیں کر دی آج بچے ہے تے پیو دی تابعداری اے ماں باپ دا ادب و ادب احترام کر لو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولے کان والا جوان آیا ہے ہن گل ذرا دھیان نال سنن والی ہے آ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام آ کے اپنے باپ دی شکایت کردا ہے آندا جگاں دیا پیرا میرا باپ جیڑا ہے میرا مال کھو لیندا ہے ساز و سامان کھو کے قبضہ کر لیندا ہے تے میرے آقا نے ایک صحابی نو بھیجیا جائیں دے باپ نو بلا کے لیا او بوڑھے بابے نو بلایا گیا میاں گل سن لے سمندری والے بات دور نہ چلی جائے بات دور نہ چلی جائے گل ذرا دھیان نہ سن لے اس بابے نو بلایا گیا تے بابا تردا آ رہا ہے ادھر بابے دے پہنچن تو آسمان تو جبرائیل آ جاندا ہے میرے آقا تے وحی آ گئی جبریل آ کے آندا سنیا اس نوجوان دا جڑا باپ ہے ایندا جڑا پیو ہے او لگا ہوندا ہے جدوں تواڈے کول آ کے پوے اونوں پہلا تساں اے گل کہنی ہے بابیا کروں چلدے ہیں جڑے تو شعر پڑھدا رہے ہیں دل اندر جڑے عربی دے شعر پڑھدا رہے ہیں او ذرا پڑھ کے سنا جبرائیل نے اے گل کر دتی او سمندری والے ہو اللہ دی قسم ہے جدو یہ روایت میں پڑھی تے میرا کلیجہ ہی ہل جاندا ہے اے بابا تردا تردا میرے آقا کو لایا تے جگاں دے پیر دے کول بیندی آئی میرے آقا آندے نے بابیا جڑے دل وچ شعر پڑھدا آ رہا سے ذرا اچھی پڑھ کے مینوں سنا دے صحابہ کول بیٹھے نے اے بابا دا سنیا میں تہاڈی نبوت رسالت تو صدقے جاواں اے تے میں دل اندر پڑے نے پر اللہ ذل جلال نے تانوں دس دتا ہے با سونیا میں تہاڈی عظمت تو صدقے جاواں آقا آندے نے بابے ذرا شعر سنا سمندری والے ہو انہاں دا خلاصہ سن لو انہیں جڑے چار جملے بولے صحابہ بھی بیٹھے نے جگاں دے پیر بھی بیٹھے نے میرے آقا علیہ السلام نو جڑے چند شعر بول کے آندا ہے انہاں دا خلاصہ کیے اے بول کے بابا آندا ہے ہائے پترا اوے میرے بیٹے تینوں کی ہو گیا ہے اوے میرے بیٹے تینوں کی ہو گیا اج تو مکھ پھیر لے آئی کل بچپن اندر سے میں لکما جمع کر کے تینوں پالیا سانبیا اے انہاں شعراں دا خلاصہ پنجابی زبان اندر بابا دا پترا ایک ایک لکما جوڑ کے تینوں کھلایا محنتاں کر کے میں تینوں پالیا سانبیا میں دن رات محنتاں کردا سا آپ بھکیاں رہ کے تینوں پالدا سانبدا رہا اوے بیٹے جدوں تو بیمار ہو جاندا سے میں ساری رات جاگ کے کٹ لیندا میں ساری رات ڈاکٹر طبیباں کول پجدا اوے نوجوانا اوے میرے پترا میں دن رات اپنا پیٹ نو بھکیاں رکھ کے تینوں پرورش کیتی ہے اج تینوں کی ہو گیا تو جوان ہو گیا ہے اج تو مکھ پرتا لے آئی ادو تو پریشان ہوندا سے تیرے باپ نو نیند نہیں سی اوندی ہن تینوں کی ہو گیا ہے میں ہن کمزور ہو گیا تو جوان ہو گیا ہے میں چند دن دا مہمان ہن موت دا ویلا آن والا ہے موت آن والی ہے میں دنیا تو چلا جانا ہے اور بیٹیا کاش تو میرے والد میرے پیو ہون دا حق ادا کیتا ہوندا کاش تینوں پتہ لگ جاندا کہ بڑے باپ دیاں ضرورتاں کی نے بڑے باپ دیاں خواہشات کی نے میری ضرورت دا تو خیال رکھدا جویں ایک پڑوسی دوسرے پڑوسی دی ضرورت دا خیال رکھدا ہے بابے نے چند گلاں کیتیاں تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بابے دی گل سنی آندا میں تینوں بڑا اوکھا پالیا اج تو مکھ پرتا لے آئی تیرے تو علاوہ میرا اور تے کوئی سہارا کوئی نہیں میں کدھر جاواں میرے آقا دی اکھاں چوں آنسو تے جگاں دے پیر نے دے بیٹے دا گریبان پکڑ لیا سمندری
چودھری والے گل کوئی معمولی نہیں سنن والی ہے. میرے آقا نے انج گریبان پکڑیا تے جگاں دے پیراں دے نے جوانا انت و مالو کل ابی کا تو تے تیرا مال سب کچھ تیرے پیو دا ہے. تے میرے آقا نے انج گریبان پکڑ کے زوردار چکا ماریا. نوجوان دور جا کے ڈگدا ہے کئی کلا بازیاں کھا گیا. اے کعبہ دے رب دی قسم اے او نبی ہے جنہیں اج نافرمان پتر دا گریبان پھڑیا ہے. مکے دے اندر میرے پاک پیغمبر دی گردن تے گند دیاں اوجڑیاں ظالماں نے رکھیاں پر اللہ دی قسم ہے قرآن ہاتھ چ پھڑ کے کہہ رہے ہیں برملا کہہ رہے ہیں میرے آقا نے کسے دا گریبان نہیں پھڑیا. میرے آقا دی بیٹی فاطمہ نو ابو جہل نے چپیڑا ماریاں میرے آقا نے گریبان نہیں پھڑیا. میرے آقا دی بیٹی زینب تے خنجراں نیزیاں دے وار کیتے گئے آقا نے کسے دا گریبان نہیں پھڑیا. بلال نو تپ دی ریت تے لٹایا گیا ہے آقا نے گریبان نہیں پھڑیا. آل یاسر نو شہید کیتا گیا سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے میرے آقا نے کسے دا گریبان نہیں پھڑیا. طائف والیاں نے میرے آقا نو پتھر مارے میرے نبی نے گریبان نہیں پھڑیا. مدینے دے منافقاں نے امی عائشہ تے بہتان لایا بدنامیاں لائیاں میرے آقا علیہ السلام نے گریبان نہیں پھڑیا. یہودیاں نے زہر دتا آقا نے گریبان نہیں پھڑیا. مکے والیاں نے مکیوں کٹیا آقا نے گریبان نہیں پھڑیا. میرے آقا دے چچا باپ جیسے چچا امیر حمزہ نو شہید کیتا گیا میرے آقا نے گریبان نہیں پھڑیا. ظلم و ستم دے پہاڑ ٹائے گئے میرے آقا نے گریبان نہیں پھڑیا. خبیب بن عدی نو سولی چڑھا دتا گیا جگاں دے پیر نے گریبان نہیں پھڑیا. جی اج گریبان پھڑیا اس نالائق گستاخ دا پھڑیا جڑا میرے آقا کول اپنے پیو دی شکایت لے کے آئے. میرے آقا نے پوری زندگی اندر باپ دا شکوا کرن والا شکایت کرن والا جڑا آیا ہے میرے آقا نے اون دا گریبان پکڑیا ہے تے فرمایا جو میں پہلی باری گریبان پھڑ رہا ہوں جا چلا جا تو تیرا مال سب کچھ تیرے باپ دا ہی ہے. اور بڑے ماں باپ دا ادب و احترام کر لو اپنے ماں باپ کی عزت کر لو. باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرل کنڈ خالی. باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرل کنڈ خالی. ماں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی. شام پئی اتے ڈیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آدے پھر محمد تے موت جنانو لے جائے. دنیا جہان دے لوگو جے ماپے زندہ نے تے قدر کر لو جے تر گئے کل نو اللہ دی قسم ہے پھر ماں باپ وانگو پیار نال کسے آواز نہیں دینی. بڑے ماں باپ وانگو کسے پکارنا نہیں. بڑے ماں باپ دیاں محبتاں اے پیار تینو یاد آن گے. آج کامیابی چاہنا ہے ماں باپ دی عزت کر لے اللہ ذوالجلال تینو ترقیاں دے دے گا. تے میرے پاک پیغمبر دا فرمان یاد آیا
ہے جگاں دے پیر آندے نے ترمذی دی روایت ہے باپ جنت دے دروازیاں چوں دروازہ ہے ماں جنت دی ٹھنڈی ہوا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے ترمذی دی روایت زمین تے ماپے راضی آسمان تے رب راضی زمین تے ماپے ناراض تے آسمان تے رب ناراض ہو جاندا ہے جیندے ماپے ناراض ہوندی کوئی بھی عبادت رب قبول نہیں کرتا جگاں دے پیر آندے نے ایک مظلوم ایک مسافر تے ایک والدین انہاں دی دعا منہ نکلدی ہے رب فوراً قبول کر لیندا ہے جے عزت چاہنا ہے کامیابیاں چاہنا ہے پھر ماں باپ نو راضی رکھیا کر اکبر بادشاہ بہت بڑا بادشاہ گزرے ہے اکبر بادشاہ ان دی والدہ فوت ہو گئی ہے لوگوں گل سنن والی تے روئی جاندا ہے ادھر حارث آقا علی رحمت اللہ علیہ بہت بڑا محدث ہے اے بھی روئی جاندا ہے اکھاں چوں آنسو بہائی جاندا ہے کسے کہا اے حارث کیوں رو رہے ہیں کیوں آنسو بہائی جا رہے ہیں وجہ کی ہے حارث آندا جنت دے دروازیاں چوں ایک دروازہ ماں دی خدمت کر کے جڑا حاصل کرنا سی او دروازہ ہمیشہ ہمیشہ واسطے میرے تے بند ہو گیا ہے لوگوں گل سنن والی اکبر بادشاہ دی ماں فوت ہوئی تے روندا دن رات ایندا دل نہیں لگدا کسے کہیا تو تے وقت دا بادشاہ ہے ہر ایک نے جانا کیوں رونا پیا آندا اللہ دی قسم ہے میری ماں بوئے کھلو کے مینوں آندی سی وے اکبری پتر ادھر آ وے اکبری پتر ادھر آ ماں دی گل سن جیڑے میری ماں اکبری کہندی سی او مٹھاس تے لذت مینوں دوبارہ نہیں آ رہی میری ماں وانگو کوئی باز مارن والا کوئی نہیں اس واسطے اکھاں وچوں آنسو جاری نے اور لاکھاں آن بہاراں وچ گلشن لاکھاں آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں پتر کہہ کے گل نال لاونا نہیں دل روندا رہندا ہے عتیق میاں جان والے مڑ کے آمدے نہیں ماپیاں دی عزت کر لے جے کامیابیاں چاہنا ہے عزت چاہنا ہے شہرت چاہنا ہے ایک آیا میرے آقا کول عبداللہ بن عباس حدیث دے راوی نے آندہ سونے بڑا بڑا گناہ کر بیٹھا آقا فرماتے نے تیری ماں زندہ ہے آندہ سونے میری ماں تے فوت ہو گئی ہے آقا فرماتے نے چاہ تیری خالہ زندہ ہے تیری ماں دی کوئی بہن زندہ ہے آندہ ہاں سونے جگاں دے پیران دے نے جا اپنی خالہ دی خدمت کر لے عزت کر لے اللہ تیرے زندگی دے سارے گناہ معاف کر دے گا اور ماں زندہ تے خدمت کر جے ماں زندہ نہیں اپنی امی دی بہن خالہ آنٹی اون دی عزت کر لے اللہ تیرے گناہ معاف کر دے گا او بھی تے ماں دی جگہ تے ہوندی ہے عطا بن یسار بیان کر دینے ایک بندہ عبداللہ بن عباس کو لایا آ کے آندا عبداللہ ایک مسئلہ تے گناہ کر بیٹھا مسئلہ پوچھنا چاہنا ایک بی بی عراق دے علاقے چ آیا ہے آندا میں عراق تو آیا ایک بی بی بڑی خوبصورت نوجوان میں اون دے نال نکاح دا ارادہ کیتا شادی دا اس نوجوان لڑکی نے انکار کر دیتا تے چند دن گزرے انہیں کسی اور نال شادی کرنا چاہی کسی اور نے کیا تے وہ من گئی میں نو غصہ آ گیا میں اس لڑکی عورت نو قتل کر دیتا ہے انہوں قتل کر کے آیا ہوا دسو اے میرا گناہ معاف ہو جائے گا کہ نہیں حضرت عبداللہ بن عباس آندے نے کیا تیری ماں زندہ ہے آندہ نہیں میری ماں تے فوت ہو گئی ہے عبداللہ بن عباس آندے نے جا پھر عرشاں والے رب دی طرف توبہ
تے رجوع کر لے اللہ ذل جلال تینوں معاف کر دیں گے. جدو بندہ اٹھ کے چلا گیا عطا بن یسار رحمت اللہ علیہ آندے نے عبداللہ بن عباس نو تساں دی ماں دا کیوں پوچھیا اتنا بڑا گناہ کر کے آیا ہے. اوے عبداللہ بن عباس نبی دا صحابی ہے. عباس میرے نبی دا چچا ہے. عباس دا بیٹا عبداللہ میرے آقا دا صحابی آندا ہے. اوے عطا گل سن لے اس کائنات اندر کعبہ تے رب دی قسم ہے مینوں ماں باپ دی خدمت تو علاوہ کوئی عمل نظر نہیں آوندا کہ جیندے کرن دی وجہ نال اللہ پاک دا قرب حاصل کر لیا جائے. سبحان سب تو بڑا عمل جے رب دا قرب حاصل کرنا چاہتے ہو ماں باپ دی عزت کر لو خدمت کر لو ماں باپ دا ادب احترام کر لو. تے جگاں دے جڑے گستاخ نے جگاں دے پیران دے نے سلاسۃ لا يدخلون الجنہ تین بندے کدے جنت نہیں جان گے. پہلے نمبر تے ماپیاں دا نافرمان اے روایت نسائی دی ہے ماں باپ دا نافرمان پہلے نمبر تے ماں باپ دا نا فرمان کدی جنت نہیں جائے گا. دوجے نمبر تے جگاں دے پیران دے نے او بندہ جڑا مردے عورتاں دی مشابہت اختیار کرتا ہے یا جڑی عورت مرداں دی مشابہت اختیار کرتی ہے. تے تیجے نمبر تے او بندہ جڑا دیوس ہے. دیوس کون جن دی ماں بہن بہو بیٹی منہ ننگے بازاراں اندر جاندی ہے اے پردہ نہیں کردی او بندہ دیوس بھی کدے جنت نہیں جائے گا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں معراج دی رات کئی لوگاں نو ویکھیا انہاں لوگاں دے گلے تے چھریاں چلائیاں جا رہیاں نے انہاں دی گردن چ گلیا سڑیا بدبودار خون نکلدا پیا. ہائے ربا کون بدبخت جواب آیا دنیا تے ماں باپ نو دکھ دینے والے ماں باپ نو قتل کرنے والے ختم کرنے والے. تساں حیران رہ جاؤ گے گل سن کے کہ ماں باپ نو بھی کوئی قتل کردا ہے. اللہ میری توبہ اللہ دی قسم کیڑی کیڑی بات دساں. ادھر شیخو پورے دے علاقے اندر ایک بدبخت نے کئیاں مار مار کے اپنے باپ دی گردن جسم تو الگ کر دیتی. اے نواں واقعہ تیرے قصور شہر دا واقعہ ہے. بدبخت نوجوان نے اپنے باپ بڑے باپ جیڑا 70-75 سال دا پسٹل دے 3 فیر کیتے ایک چھاتی تے لگا ایک دماغ اندر لگا ایک گردن تے لگدا ہے 3 فیر مار کے بدبخت اپنی طرفوں مار کے چلا کے آئے پر اللہ ذل جلال نے بابے نو پھر دوبارہ زندگی دے دیتی. جنہاں نو پالیا سامبیا اتنیاں تکلیفاں دے نال اج اولاد ماپیاں تے ظلم کر رہی. جگاں دے پیران دے نے دن قیامت ہوئے گا قربے قیامت اولاد ماپیاں نو گالیاں کڈے گی قتل و غارت ماں باپ نو مندہ بولے. لعن اللہ من سب والدی ہے والدین نو گالاں کڈن والا لعنتی ہے. لوگو محترم الحاج حاجی زبر صاحب بیٹھے ہیں مولانا منشا قادری شار اسلام کاڑے والا بڑی گل سنایا کرتا ہے. ایک بدبخت بیٹے نے اپنی ماں نو تندور اندر سٹ دیتا. ان دی بیوی تے ماں روٹیاں پکا رہی نے آپس اندر بول پیاں. بیوی نے اپنے خاوند نو بلا لیا دوڑ کے آیا ماں نو چپیڑا مار دا تے ماں تندور اندر گر گئی. ہائے میرے اللہ ماں گری ایک پاسا چل گیا. لوگاں چکے ہسپتال پہنچایا پولیس والے آئے پوچھا گیا ماں کی بنے ہے تینوں کنے تکا دیتا ہے کوئی بول کے دس دے. اے مائی کعبہ دے رب دی قسم ماں بول کے آندی ہے او پولیس والے او چلے جاؤ مینوں کسے تکا نہیں دیتا میں آپ ہی ٹھڈا کھا کے تندور اندر گر گئی. اور ایک میم ماں والی ہے ایک میم محمد والی ہے یہ دونوں میما شانہ والیاں نے
میم محمد والی اندر امت دا درد ہے تے ماں والی میم اندر اولاد دا درد ہے. اپنے ماں باپ کی عزت کر لے جے کامیابیاں چاہنا ہے. اللہ ذوالجلال دی قسم ہے ابن عون دے متعلق میں پڑھیا رحمت اللہ علیہ ماں دے سامنے کدی اچھی نہیں سن بول دے. ایک واری گلاں گلاں کر دیا تھوڑا اچھی بول بیٹھے فوراً رب کو معافی بھی منگی ہے تے دو غلام اللہ واسطے آزاد کر دیتے نے ربا میرا یہ گناہ معاف کر دے. ایک محدث دے متعلق پڑھیا کعبہ دے رب دی قسم جدوں ماں گھر دے اندر ہوندی کدے اتلی چھت تے نہیں سی چڑھدا کہ میری ماں تھلے میں اپنی ماں نالو کتے اونچائی نہ ہو جاواں. اے ماں دا ادب و احترام اور ماں دی خدمت کریا کر ماں دی عزت کریا کر. جڑے عزت کردے نے گل سن لے میرے آقا فرماندے نے امی عائشہ راوی نے جگاں دے پیراں دے عائشہ میں خواب دے اندر ویکھیا ہے ایک میرا صحابی جنت دے اندر قرآن دی تلاوت کر رہا ہے. او صحابی حارثہ بن نعمان پوچھیا گیا حارثہ گل کی ہے ربا حارثہ دی تلاوت دی آواز جنت اندر کیوں آ رہی ہے؟ جواب آیا پوری زندگی اندر حارثہ بن نعمان نے اپنی ماپیاں نو کدے دکھ تے تکلیف نہیں دتے. اے ماں باپ دی خدمت کردا ہے یہی وجہ کہ اللہ پاک تلاوت زمین تے کردا ہے ان دی تلاوت دی آواز عرش برین تے جا رہی ہے. اے خدمت دے فائدے نے جناب موسیٰ علیہ السلام دے متعلق اور لوگوں الکتاب الکبائر اندر حافظ شمس الدین ذہبی نے لکھے ہے جناب موسیٰ ایک دن آندے نے ربا عرشاں والے ربا جنت اندر میرا گوانڈی کون ہوئے گا؟ عرشاں والے جنت اندر میرا ہمسایہ کون ہوئے گا؟ اللہ ذوالجلال آندے نے موسیٰ نبی جنت اندر تیرا گوانڈی تے ہمسایہ فلاں جیڑا کسائی ہے گوشت بیچن والا او کسائی جنت اندر تیرا ہمسایہ ہوئے گا. تے اللہ ذوالجلال دے کے موسیٰ نبی آندے نے ربا او عمل کیڑا کردا ہے کہ انہوں جنت اندر میرا گوانڈی بنا دیتا ہی. رب فرماندے نے اے موسیٰ نبی آپ ہی جا کے ویکھ لے. تے رب دا پیغمبر موسیٰ چلدے آئے کسائی دے پھٹے دے کول بہ گئے. اے سارا دن گوشت بیچدا ہے. سمندری والے سن لو موٹیاں موٹیاں گول بوٹیاں ہڈی تو بغیر علیحدہ کردا جاندا ہے. شام ہوئی اندا کوئی عمل نظر نہیں آیا تے حضرت موسیٰ نبی ویندے نے پے آندے نے عرشاں والیا اندا تے کوئی عمل نظر نہیں آیا. اے کیڑا عمل کردا ہے کہ میرا گوانڈی جنت اندر بن گیا ہے؟ اللہ فرماندے نے موسیٰ تو ایندے نال ایندے کرے چلا جا. کسائی نو جناب موسیٰ نبی آندے نے اوے کسائی اج رات میں تیرے کول مہمان آ کھانا بھی تیرے کول کھانا ہے تے رات بھی تیرے کول گزارنی ہے. انہیں جلدی نال گوشت کرے بھیجیا آندا اج کھانا تھوڑا کو زیادہ تیار کرے اج مہمان آ رہے ہیں. رب دے نبی موسیٰ نال گئے کرے جا کے ویندے کینے کھانا پک کے تیار ہو گیا ہے. انہیں ایک برتن اندر کھانا چکیا تے موسیٰ پیغمبر دے سامنے لے آ کے رکھے آندا کھاؤ. تے اللہ دے نبی آندے نے کسائی آ تو بھی میرے نال بیٹھ کے روٹی کھا لے. اے آندا موسیٰ اللہ ذوالجلال دی قسم ہے میں اتنی دیر تک دے کھانا نہیں کھادا جب تک میری بڈھی ماں کھانا نہ کھا لوے. رب دے نبی موسیٰ آندے نے اے جو میں